وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسول صلی اللہ علیہ وسلم اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغدو والآصال في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه اللہ تعالیٰ نے حکم دیتا ہے کہ او دے گھرانوں تعمیر کیتا جائے، آباد کیتا جائے اور او دے اندر او دے نام دا ذکر کیتا جائے۔ یسبح لہ فیہا بالغدو والآصال، اور اللہ دے نام دی تسبیح کیتی جائے صبح و شام مسجداں دے اندر۔ اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 18واں سپارہ سپارے دا رکوع 10واں، سورت دا نام سورت النور، سورت دا رکوع 5واں اور سورت دی آیت نمبر 36۔
اللہ رب رحمان نے قرآن پاک دی اس عظیم آیت دے اندر اپنے گھر اپنیاں مساجد مسجداں نوں بنان دا ترغیب دین دا اور اے دے آداب دا ہر لحاظ نال خیال رکھن دا حکم ارشاد فرمایا ہے۔ بنیادی طور تے بات یہ ہے کہ جس علاقے اندر، جس بستی اندر، جس کالونی اور ٹاؤن اندر اللہ دا گھر مسجد نہ ہوئے، اوتھے اللہ دا عذاب اتردا ہے، رب دا غصہ نازل ہوندا ہے، اللہ ناراض ہوندے نے، کیونکہ حدیث پاک وچ آندا ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، فرمایا آسمان تو اللہ دی طرفوں کوئی عذاب مسلط ہونا چاہتا ہے، لیکن جس بستی اندر، جس علاقے اندر، جس پنڈ اندر، جس شہر اندر، جس محلے اندر اللہ دا گھر مسجد موجود ہوندی ہے، آیا عذاب اللہ انہوں اٹھا لیندے نے، زمین تے نہیں بھیج دے۔ فرمایا 3 قسم دے ایسے خوش نصیب لوگ نے جنہ دی وجہ تو آسمان تو اللہ عذاب نہیں نازل کرتے۔ نمبر 1، جڑے لوگ اللہ دے گھر شوق نال بناندے نے، تعمیر کردے نے، پھر انہاں نوں آباد کردے نے۔ نمبر 2، جڑے اللہ دی رضا واسطے ایک دوجے نال محض محبت کردے نے تے اللہ واسطے۔ اور نمبر 3، جڑے لوگ متقی ہوندے نے، نیک ہوندے نے، پرہیزگار ہوندے نے، اللہ والے ہوندے نے۔ فرمایا اے 3 قسم دے لوگاں دی وجہ تو آئے عذاب بھی اللہ ختم کر دیندے نے، ہٹا دیندے نے۔ تو میرے دوستو، اج ساڈی راہ روی، ساڈا رویہ غلط، ساڈے معاملات غلط، اسی اپنے گھر، اپنیاں کوٹھیاں، اپنے بنگلے بڑے شوق نال، ذوق نال، محبت نال، عقیدت نال، الفت نال، محنت نال بڑی کوشش کر کے اسی اپنے گھراں دی آباد کاری، انہاں دی تعمیر، انہاں وچ پتھر لوانا، صفائی ستھرائی، ہر قسم دا اہتمام خیال اسی اپنے گھراں دا رکھنے ہاں، بھاویں کسے دا 2 مرلے دا ہے، بھاویں کسے دا 4 مرلے دا ہے، بھاویں کسے دا کنال دا ہے، بھاویں 10 مرلے دا ہے، بھاویں کوئی بنگلہ ہے، انہیں جناب ملازم رکھے نے او دی صفائی لئی، ستھرائی لئی، او دے دیکھ بھال واسطے، کتے بغیچے بنائے نے، او دے جناب مالی رکھے نے، او دے پانی پان والے، انہوں ویکھن والے، صفائی کرن والے۔ افسوس دی بات یہ ہے کہ اللہ دے گھراں ول کدی توجہ کیتی ہے؟ آئے قسمت نال نماز پڑھی تر گئے، جے پیر گندے نے تے گندے ہی نے، جے نسوار کھاندے آن ڈے ہاں تے آ کے مسجدیاں ٹوٹیاں چ سٹنے ہاں، جے سگڑ پیندے آنے ہاں تے اوتھے بجا کے بوئے کے سٹ چھڑنے ہاں، جے اس حالت وچ اسی آئے ہاں، جے کپڑا جھاڑنا تے مسجد اندر، جُتی باہروں گاندھی لیا کے بھر کے جھاڑنی ہے تے مسجد اندر، اے ساڈی سوچ جے، اے ساڈی مسلمانی جے، اے ساڈا خیال جے، اے ساڈا ذہن جے، تے پھر اسی آنے ہاں رب نہیں راضی ہوندا، اللہ دی رحمت نہیں ہوندی، رزق وچ برکت نہیں ہوندی، پریشانیاں نے گھیرے پائے نے، ہر پاسیوں آوازار ہاں۔ حضرات، جس جگہ اتوں
سانو رزق دے اسباب ملنے سن، رزق دے دروازے کھلنے سن، رحمت ہونیاں سن، برکتاں نازل ہونیاں سن، اساں او دروازے تے آپ بند کر لینے، اسی او دروازے آپ ڈھو لینے تاکہ نہ رزق وچ برکت رہے نہ عمر وچ برکت، گھراں وچ لڑائی کھچا تانی، بھائی بھائی نو وڈن پین ڈیا ہے، اولاد ماپیاں نال ظلم کرن ڈئی ہے، ماپے اولاد نال زیادتی تے ظلم تے تلے نے۔ حضرات جس جگہ تو ہدایت دا پیغام ملنا سی، جتوں ساڈا ایمان ودنا سی، جتوں سانو تربیت ملنی سی، اس تربیت گاہ دی اساں قدر ہی نہیں کیتی، اساں اس تربیت گاہ نو سمجھیا ہی نہیں، اسی سجدہ گاہ نو سمجھ نہیں سکے۔ تے میرے مالک اپنے قرآن اندر ارشاد فرما رہے نے، اعلان کر رہے نے، اللہ فرماندے نے او کائنات دے لوگو میں تہاڈا پالن والا تہاڈے نال گل کر رہا کہ دنیا جہان دے لوگو میں اللہ کہہ رہا۔ اللہ کی کہہ رہے ہو؟ اللہ فرماندے نے فی بیوتن اذن اللہ ام ترفع و یذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال۔ اللہ فرماندے نے جڑا میرے گھر تعمیر کردا ہے، میرے گھراں دا ذوق رکھدا ہے، شوق رکھدا ہے، اپنی استطاعت دے مطابق خود بھی اپنا سرمایہ اللہ دے گھراں وچ لاندا ہے، مسجداں بناندا ہے، جگہ خریددا ہے، تعمیر کردا ہے، ترقی دا سوچدا ہے، آسمان تو آواز آندی ہے، فرمایا اے ساڈے گھراں نو بلند کرن والا، ساڈے گھراں دا خیال رکھن والا، ساڈے گھراں دے تعمیر تے ترقی نو توجہ دین والا۔ اللہ فرماندے نے ہے تے ایدا وی دے لے، ایدے سینے وچ وی دے لے، چاہیدا تے اے وی اپنے گھر وال توجہ کرے، اپنا بنگلہ بنائے، اپنی کوٹھی بنائے، لیکن اس اللہ دے بندے نے اپنے گھر وال توجہ نہیں کیتی، اپنے بنگلے تے اپنے مکان وال ایڈی توجہ نہیں جیڈی اللہ دے گھر وال توجہ ہے۔ اور اللہ پاک نے قرآن پاک دے ایک اور مقام تے ارشاد فرمایا، پارہ 10واں، آواز ہوندی ہے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ۔ قرآن پاک جے غور نہ ترجمہ سنے آنجے، اللہ فرماندے نے انما یامر مساجد اللہ، اللہ دیاں مسجداں دی تعمیر اوہی لوگ کر دے نے جڑے اللہ تے آخرت دے دن تے ایمان رکھ دے نے، نمازاں دی پابندی کر دے نے، زکاتاں وقت نال ادا کر دے نے، تے اللہ دے سوا کسے کولوں ڈر دے بھی نہیں، اللہ دا ڈر اونا دے دلاں دے اندر ہے۔ آسمان تو آواز آندی ہے، فرمایا اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ فرماندے نے میریاں نظراں دے اندر، میرے کاغذاں دے اندر اے لوگ نے ہدایت والے، اے لوگ نے ہدایت یافتہ۔ ایک بندے نو او دا عمل ویکھ کے میں آکھاں اے بڑا ہی متقی ہے، اے بڑا ہی نیک بندہ ہے، ہو سکتا ہے میریاں اکھاں دھوکھا کھا جان، میرے ذہن دے مطابق او بندہ نیک نہ ہی ہووے۔ ایک بندے نو تو آکھیں بڑا ہی متقی ہے،
ہو سکتا ہے تیری نظر بھی دھوکا کھا جائے بندہ نیک نہ ہی ہووے اللہ ذوالجلال دی قسم ہے سارے جہان دیاں گلاں غلط ہو سکدیاں نے تے جنوں اللہ ہدایت یافتہ آکھن اللہ ہدایت یافتہ آکھن اللہ رائے راست آکھن اللہ نیک تے متقی آکھن او دے نیک ہون وچ شک ہو سکدا او دے نیک ہون وچ شک نہیں ہو سکدا او دے ہدایت یافتہ ہون وچ شک نہیں ہو سکدا اس واسطے میرے ویرا اللہ دے گھر مسجداں تعمیر کرن والے آخرت دے دن تے یقین رکھن والے نماز دے زکات دی پابندی کرن والے اللہ دا خوف دل وچ رکھن والے جنہاں وچ اے صفتاں موجود نے اللہ فرماندے نے فرمایا اولئک ان یکونوا من المہتدین فرمایا میرے نزدیک جنہ وچ اے پانچ صفتاں نے او ہے ہدایت یافتہ ہے او ہے بندہ اللہ والا ہے او نماز وچ دعا نہیں کر دے اہدنا الصراط المستقیم اللہ سیدھے راہ دی ہدایت دے دے اللہ سیدھے راہ تے گامزن کر دے اللہ سیدھے راہ تے چلا دے اللہ والیا لیکن میرے مالک کہہ رہے نے میں دسنا ہدایت والا کیڑا ہے جیڑا مسجداں دی تعمیر دا سوچ دے مسجداں دی ترقی کردا ہے مسجداں نو آباد کردا ہے مسجداں بناندا ہے دیکھ بھال کردا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا رب دے قرآن نے آکھیا اولئک ان یکونوا من المہتدین فرمایا یہی لوگ دے ہدایت والے ہن ویکھنا ہدایت والے بھی اوہی بندے نے جڑے مسجداں تعمیر کردے نے بناندے نے خریدے نے مسجداں دی تعمیر ترقی دا سوچ دے نے تے پتہ جے مسجد بنانا یہ دے وچ پیسے خرچ کرنا مسجداں دی تعمیر تے ترقی دا سوچنا پتہ جے کہ چکنا اونچا عمل ہے میرے پاک نبی دے ایک صحابی نے جنہ دا نامی سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ جگہ دے پیر دے منہ میں آپ فرمان سنیا اپنے کنہ دے ناڑ اللہ دے رسول دا فرمان سنیا آمینہ دے لال فرما رہے سن آقا فرمان دینے من بنا للہ من بنا مسجدن للہ من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ آقا فرما رہے سن جیڑا اللہ واسطے کدے لئی اللہ واسطے من بنا للہ مسجدن جیڑا بندہ محض اللہ دی رضا لئی مسجد بناندا ہے اپنی بڑائی لئی نہیں اپنے نام واسطے نہیں ریاکاری لئی نہیں تکبر لئی نہیں دکھلاوے واسطے نہیں آجی میں پکھا لوایا ہے میں بلب لوایا ہے آج سب میں بچھائیے اللہ فرمان دینے میں کرن والے آتے نو اجر نہیں لبنا میں تے آکھے ہے من بنا للہ مسجدن لفظاں تے غور کرے آجے حدیث دے الفاظ من بنا للہ مسجدن جیڑا نصیباں والا کام کر دے تے نالے اللہ کولوں ڈر دے رب دی راہ وچ خرچ کر دے تے چپ کر کے کر دیندا ہے اللہ دی راہ وچ مسجداں وچ دیندا ہے تکبر نہیں کردا تے میں نہیں کردا اے نہیں آندا آ میں کیتا ہے آ میں کیتا ہے بلکہ آندا ہے میرے کولوں اللہ نے کروایا ہے کنے
اے کام میرے کولوں اللہ نے کروایا ہے۔ اگر اللہ توفیق نہ دے کئیاں فیکٹریاں والیاں دے پیسے شراباں تے لگ دے نے، اللہ نہ چاہے کئیاں بدماشاں دے پیسے سینمیاں تے لگ دے نے، اللہ نہ چاہے کئیاں دے قتلاں دے مقدمیاں تے لگ جاندے نے۔ اوے نصیباں والا بندہ جدا پیسہ پائی اللہ دے گھر وچ خرچ ہوندا ہے تے پھر بندہ آندا ہے اے اللہ نے میرے کولوں کروایا ہے، اے اللہ نے مینوں توفیق دیتی ہے، اے دولت اللہ نے عطا فرمائی ہے، اے او دی مہربانی ہے، اونے مینوں اپنے راہ وچ خرچ کرن دی توفیق بھی دیتی ہے۔ میں کر کے اپنی آخرت برباد نہیں کردا، اپنی نیکی نو ضائع نہیں کردا، بلکہ اللہ دے ذمہ ہی پا دیندا ہے۔ تے میرے آقا بھی فرما رہے نے من بنا للہ مسجدن، جیڑا بندہ مخلص ہو کے اپنا پیسہ پائی اللہ دی گھر دی تعمیر تے لاندا ہے، اللہ دے گھر دی صفائی ستھرائی تے لاندا ہے، اللہ دے گھر دی ترقی تے لاندا ہے، آقا فرماندے نے بن اللہ لہو بیتن فی الجنہ، پھر کہہ دیو سبحان اللہ۔ آقا فرماندے نے میں محمد گارنٹی دینا، کوئی ایم این اے گارنٹی دے وے غلط بھی ہو سکتی ہے صحیح بھی ہو سکتی ہے، کوئی وقت دا مفتی گارنٹی دے وے صحیح تے غلط دوویں پہلو ہو سکتے نے۔ اللہ دی عظمت دی قسم ہے جس گل دی گارنٹی اللہ تے او دا رسول دے دے وے غلط ہو سکتی۔ میرے آقا فرماندے نے بن اللہ لو بیتن فی الجنہ، جیڑا اللہ واسطے اللہ دے گھر تے خرچ کردا ہے، اللہ فرماندے نے میرے آقا کہندے نے کہ اللہ او دا گھر اپنی جنت وے تعمیر کر دیندے نے۔ اللہ کون کر دے نے؟ جنہ اللہ لئی کیتا ہے، اللہ واسطے کیتا ہے، اونا نیکاں دا گھر اللہ اپنی جنت اندر، او دا محل اپنی جنت اندر، او دا محل اپنی کوٹھی اندر۔ آواز آندی ہے اپنی طاقت دے مطابق میرے گھر تے خرچ کرن والے آ، میرا گھر بنان والے آ، میری مسجد تے خرچ کرن والے آ، فرمایا میں اپنی طاقت دے مطابق تیرا گھر جنت وچ بنا دیتا ہے۔ او گھر کیسا ہے؟ ایتھے اساں گارا لایا، اٹاں لائیاں، ماربل لایا، ٹیل پتھر لا کے اللہ دا گھر خوبصورت بنایا، کتے چٹائیاں وچائیاں، کتے دریاں وچ گئیاں، کتے اعلیٰ کوالٹی دے قلین وچ گئے، پر اللہ دی قسم جے جیڑا اللہ نے تیرا گھر جنت وے بنانا ہے، اوے مسجداں بنان والے آ، اوے خوش نصیبہ، ایک اٹ سونے دیا، ایک اٹ چاندی دیا، گارا کستوری دا وچ لگا ہوئے گا، او دے وچ کلین سبز رنگ دے ریشم دے پے ہون گے۔ اللہ دی قسم جدھر جائیں گا خوشبوواں دے ہلے ہلے آؤن گے، کیلن سلامن سلامن دیاں صداواں تے آوازاں بلند ہوندیاں ہون گیاں، پر شرط اکو یا من بنا للہ مسجدن، جیڑا پیسہ پائی خرچ کرنا ہی کدے لئی، سان نہیں چاڑنا کسے تے، میں تیرے لئی دے رہا، تیرے منہ نو میں دینا پیا۔ کئی بندے انج دے نے، دینا تے میں نہیں سی، میں تے پیسہ نہیں سی خرچ کر، تیرے منہ نو دین لگا۔ اللہ فرمان گئے جدے منہ نو دینا قیامت نو اجر بھی او دے کولوں ہی لینا ہی، جنہ میرے منہ نو دیتا ہے، جنہ میری رضا لے دیتا ہے، جنہ میرے کولوں بدلہ لین واسطے دیتا ہے، فرمایا انہاں نیک بندیاں واسطے میں آپ جنت اندر انہاں دا محل بناواں گا۔ من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ، جیڑا اللہ والا اللہ دا کر رب دی رضا
اللہ لئی بناوندا ہے او دا گھر جنت وچ اللہ آپ تعمیر کر دیندے نے پھر جیڑی مسجد بن جائے جتھے تیرا پیسہ لگ جائے تو زمین خرید کے دے دویں اللہ تیرا پائی پیسہ اپنے گھراں وچ قبول کر لوے پھر ایتھے آ کے عاجز ہو جایا کر ایتھے بڑائی نہ کریا کر ایتھے تکبر نہ کریا کر ایتھے سر چک کے نہ چلیا کر ایتھے باں باں نہ اللہ دے گھراں وچ آ کے کریا کر کدی اوتھے کھلو کے کرن ڈیا کدی اوتھے کھلو کے بڑائی کرن ڈیا اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فرمایا مسجداں اللہ دیاں نے کدیاں نے اللہ دیاں مسجداں نے اللہ دے گھر نے پیسہ پائی خرچ نہیں کردا آ مہینے دی پرچی نہیں ہو دیندا تے بڑائی میری میں آ کر چھڑیا ہے آ میری وجہ تو چلن ڈیا ہے آ میں نظام چلایا تے بنایا ہے اوے ایہو جیاں گلاں کر کے اعمال ضائع نہ کر اللہ ذوالجلال تو ڈر جا اللہ دا قرآن سورت حج پارہ 17واں اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا فرمایا مسجداں میریاں نے تے میرے گھراں وچ میرے سوا کسے دا ذکر نہیں کرنا جدوں کسے دا ذکر نہیں کرنا تو ماما لگنا ہے تیرا ذکر ہوئے حاجی صاحب ہے کرن ہے فلانے حاجی نے ہے کیتا ہے فلانے چودھری صاحب ہے کیتا ہے اوے اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ اے مسجداں اللہ دیاں نے فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا فرمایا ایتھے کسے اور دا ذکر نہیں کرنا ایتھے 11ویں علی سرکار ایتھے دستگیر ایتھے 12ویں علی سرکار ایتھے فلانے دی نظر نیاز ایتھے فلانے دا ختم ایتھے فلانے دے قول تے چالیا اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اینا گھراں وچ جیڑیاں میریاں مسجداں نے اللہ فرماندے نے اوتھے غیر اللہ دا ذکر کرنا میرا ذکر کرنا ہے میرا صبح و شام کرنا ہے ہر ویلے کرنا ہے پر میرا ذکر کرنا ہے ایتھے کسے ہو کرنا تے اللہ تعالیٰ فرماندے نے پھر مسجداں بنائیاں نہیں اے دی تعمیر دا سوچے آئی اے دی ترقی دا سوئے ایتھے سوچ نمازی کیویں آنگے اللہ دا گھر آباد کیویں ہوئے گا حفظ کلاس لا ایتھے اللہ دا قرآن دا ترجمہ پڑھا اس گھر دے اندر اللہ خالق کائنات دے دین دی ترویج تے تبلیغ کر اللہ دی قسم اللہ دا گھر تعمیر کر تیرا گھر جنت وچ بنے گا پھر اس گھر نو تعمیر کریں گا دنیا وچ تیرا چرچا اگر نہیں بھی ہویا اللہ آسمانہ تے نورانی فرشتیاں وچ تیرا تذکرہ ضرور فرمان گے میں نہیں جے آندا رب دا قرآن سن لو اے اللہ دے نبی نے اسا نہ او نبی ویکھے نے نہ سانو زیارت ہوئی ہے اسا نہ ہی سنے ہیں نا مدتاں گزر گئیاں نے کدوں دا اللہ دا گھر بیت اللہ بنے ہیں تے اللہ دا گھر بنان والے جناب حضرت ابراہیم علیہ السلام تے جناب خلیل اللہ علیہ السلام تے اسماعیل ذبیح اللہ باپ مصری بنے ہیں نبی اللہ نے جن نبی پیدا فرمائے نے نا بنی اسرائیل دے
سارے جناب ابراہیم دی نسل وچوں چلدے آ رہے نے، اسحاق علیہ السلام دی لڑی وچوں نے، تے جناب اسماعیل علیہ السلام دی لڑی وچوں اللہ نے میرے تیرے پیر و مرشد جناب محمد نو پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اے نبیاں دی لڑی چلدی آ رہی ہے، ایڈا اونچا پیغمبر، ایڈے رتبے والا، ایڈا مقام والا، جنوں اللہ اپنا خلیل آندا ہے، جنوں اللہ اپنا یار آندا ہے، جنوں اللہ اپنا وفادار تے تابعدار آندا ہے، اس نبی دی اللہ نے ڈیوٹی لائی ہے، اے میرے پیارے خلیل میرا گھر بیت اللہ تعمیر کرو، میرا گھر بیت اللہ بنا۔ اچھا ایک گل دسیا جے ایمانداری نال، اللہ کول بندیاں دی کوئی کمی ہے سی؟ اللہ کسے دی ذمہ داری لا دیندے؟ اللہ کسے نو کہہ دیندے مکے وچ بڑے بڑے سردار، بڑے بڑے دولت والے، بڑے بڑے باغاں والے، مال والے، دولت والے، لہراں پیراں نے دولت دیاں، لیکن اللہ نے ڈیوٹی اپنے گھر بنان دی اونا دی نہیں لائی۔ میرے اللہ نے کنہ دی ڈیوٹی لائی ہے؟ اللہ نے ڈیوٹی لائی ہے نبیاں دے جد دا پیغمبر، جد الانبیاء جناب خلیل اللہ علیہ السلام، فرمایا اے میرے پیارے خلیل میرا گھر بناؤ۔ جدوں نوح علیہ السلام دا طوفان تے پانی آیا، بیت اللہ ٹہ گیا، ایدیاں بنیاداں گر گئیاں، بنیاداں تے ریت تے مٹی جم گئی، تے اللہ فرماندے نے اے میرے پیارے خلیل انہاں بنیاداں نو ننگیاں کر کے انہاں نو چکنا ہے، میرا گھر بنانا ہے۔ اللہ بنانا کنے میں؟ فرمایا پتر نو نال لا لے، آپ مستری بن جا، بیٹے نو مزدور بنا لے، ایک گارا لئی آئے، ایک پتھر لئی آئے، تے میرا گھر بنا دے۔ او قرآن کی آمد ہے، اللہ فرماندے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرما رہے نے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ، اے چرچے کتھے ہو رہے نے؟ آسمان تے۔ گھر بیت اللہ زمین تے بنن دے ہے، نبی بنان ڈے نے، ایک نبی بنا رہے ہے، ایک گارا لے آ رہے ہے، ایک مستری ہے، ایک مزدور ہے، اللہ دا گھر بنا دے نے، تے چرچے اسمانہ تے ہو رہے ہیں۔ مطلب یہ بندہ اخلاص نال نیکی کرے، مخلص ہو کے، اللہ دی نیکی دی قدر کر دینے، اللہ دی نیکی نو ضائع نہیں جان دین دے۔ تے دو میں نبیاں نے اللہ دا گھر بنایا ہے، تے نال نال دعا پہ کر دینے، نالے گارا لگ دے، اٹھاں پتھر لگ دینے پہ، تے نالے دو میں نبی رب اگے ترلا بھی کر دینے ربنا تقبل منا، کو سبحان اللہ، ربنا تقبل منا، اللہ ساڑی اے نیکی قبول کر لیں۔ نبی کہہ رہے ہیں اللہ یہ ساڑی نیکی قبول کر لیں، تے اسی یہ تھے ہی بنا کے بدلہ لینا چاہنے ہیں، اے میں بنایا ہے، اے دروازہ میں لوایا ہے، اصحاب میں لے آکے مسیطیں دیتی ہے۔ اے اللہ والیا تیرے دل وچ آخرت دا ڈر نہیں، تینوں اللہ تے یقین نہیں کہ قیامت دے دن تینوں اللہ اے دا صلہ عطا کرے، جے نیکی کاری لینا اینوں ضائع نہ کریا کر، اے دا دکھلاوا نہ کریا کر، ریاکاری کر کے اپنے اعمال نو برباد نہ کریا کر۔ نبی ویخ اللہ دے ایڈے اچے نے، تے نبیاں دی نیکی وچ شک نہیں ہو سکدا، نیکی کرن ڈے نے، اللہ دا گھر بنان ڈے نے، تے نالے ڈرن ڈے نے۔ لم یخشا الا اللہ
صرف اللہ کولوں ڈردے نے، اللہ دا گھر بنان والے نالے بنان ڈے نے، نالے ترلا کرن ڈے نے، ربنا تقبل منا، ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ ترلا کرن ڈے نے اللہ انہوں قبول کر لیں، اللہ تو دعاواں سنن والا ہے، اللہ تو دعاواں قبول کرن والا ہے، عرشاں والے مہربانی کر کے انہوں قبول فرما لے۔ تے میرے بھائیا یہ تے جد الانبیاء نے جدوں میرے پاک پیغمبر علیہ السلام نو مکے والیاں تنگ کیتا، میرے آقا دے قتل دے پروگرام بنائے، 11 قبیلیاں دے 11 نوجوان تلواراں لے کے تیز کر کے جناب میرے آقا دے دروازے تے قتل کرن لئی آ گئے نے۔ تے میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے اپنے گھروں نکل دے نے تے نالے پڑھ دے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ پڑھ دے نے وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ انج مٹی سٹی آقا نکلے، میرے آقا نکلے، گھروں نکلے، بیت اللہ آئے، کتھے آئے؟ اچھی بولو، اللہ تو انہوں زیارت نصیب فرما، اچھی آمین کہہ دے۔ میرے آقا بیت اللہ آئے، بیت اللہ نو ویکھیا، اکھاں وچ آنسو نے، میرے آقا رو رہے نے تے نالے رات دا سمے دشمناں دا ڈارے آقا نکل دے جاندے نے تے بیت اللہ نیویں جگہ تے وے تے میرے آقا سین اونچا ہے، میرے آقا بیت اللہ چوں نکلے انج تر دے جاندے نے، نالے پیچھے ویندے جاندے نے، موڑ موڑ پے ویکھن نالے ہنجو نے کھیریاں اللہ نے چک لیاں اے تو، اپنے دل وچ کہہ رہے ہیں اللہ نے چک لیاں اے تو رزق دیاں ٹیریاں، کرسانا کرساں پھر میں بیت اللہ، کرسانا کرساں پھر میں زیارتاں تیریاں، پر تیری اولاد نہیں ہوں نیک خمیر دی چوک وسندی ڈٹھی تے میرے آقا کی آندے نے فرمایا چاندہ سی دل اے تے، ہر ایک دا دل کردہ بیت اللہ جاواں، اللہ ایسے ساری سب نو لے جا، چاندہ سے دل ایتے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں اللہ دے اگے کردہ نیک نیازاں میں، پر تیری اولاد نہیں ہوں، پر رب نو معلوم ہے سی بات تقدیر دی چوک وسندی ڈٹی تے میرے پاک نبی تر دے جاندے نے، آمینہ دے لا غارِ سور گئے 3 راتاں رہ چل دے اجے مدینے نہیں پہنچے، اجے یسرب نہیں پہنچے، چند کلومیٹر تے پیچھے ہی ایک بستی ہے جدا نام ہے قبا۔ کی بستی دا نام ہے؟ قبا بستی۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اس قبا بستی دے کول گئے، رحمت کائنات علیہ السلام نے قبا بستی دے کول ویکھیا ایک حضرت کلثوم بن حدم دی عطیہ کردہ جگہ، اس عورت نے جگہ چھڑی سی کہ میں ایتھے مسجد بنانی، کی کرنا ہے؟ اچھی بولو، مسجد بنانی ہے۔ تے پتہ جے اے جڑی مسجد کیڑی شان والی ہے،
میرے آقا فرماندے نے جیڑا نصیباں والا خود اللہ دے نبی فجر دی نماز مسجد نبی وے پڑھا کے تے میرے آقا اشراق دے 2 نفل مسجد قباء وچ جا کے پڑھ دے سن. کتھے؟ قباء اندر. اجر کنا ہے؟ میرے آقا فرماندے نے جیڑا نصیباں والا اپنی رہائش تو اپنے گھروں وضو کر کے پیدل اس مسجد وچ جاندا ہے تے جا کے 2 رکعتاں مسجد قباء وچ پڑھ لیندا ہے عرش والا رب اونوں پورے 1 عمرے دا ثواب عطا کر دیندے نے. اتنا رتبہ اس مسجد دا. پتہ نہیں اس عورت نے کڈے اخلاص نال کڈی محنت کر کے پیسے لے کے تے او جگہ چھڑی ہوئے گی تے خریدی ہوئے گی. اللہ دی قسم اتنا کمال صدقہ جاریہ او بی بی جنت وچ موجہ لین ڈئی ہے تے اللہ نے اکاؤنٹ کھول چھڑیا روزانہ ہی نیکیاں جا رہی ہیں روزانہ جا رہی ہیں. تے میرے آقا فرماندے نے فرمایا 2 رکعتاں نماز ایتھے جیڑا پڑھ دے اللہ پاک انہوں عمرے دا اجر عطا کر دینے. تے میرے آقا جدو اس بستی وے پہنچے قیام فرمایا تے سب نالو پہلا فکر تے اے کرنا چاہی دا سی اپنا خیمہ بنائیے گھر بنائیے جتھے رہنا ہے جتھے ملن والے آنے آنا ہے. پر میرے آقا نے اے نہیں سوچیا. آقا فرماندے نے صحابہ او جگہ ویکھیے جتھے اساں رب اگے سجدہ کرنا ہے. اچھی کو سبحان اللہ. میرے اور تیرے پیر دا سوچ تے خیال تے وہم ساڈی سوچ ہے گھر بنائیے جیدہ گھر اپنا نہیں او دی بھی کوئی عزت ہے. اللہ دی عظمت دی قسم ہجرتاں دے ستائے ہوئے راتاں نو ڈر کے شہر چھڑے ہے چاہیدہ تے سے سب نالوں پہلا اپنا گھر بنان دے. آمینہ دے لال فرماندے نے صحابہ پتہ کرو کوئی جگہ جڑی ہے نا اے جگہ بڑی خوبصورت مسجد لئی. تے مدینے دا ایک انصاری آندہ سنے یہ تے اگے ہی مسجد دی. کو سبحان اللہ. میں تے عورت نے جگہ ہی مسجد نہیں چھڑی ہے. آقا فرماندے نے لے آؤ پھر اس مسجد نو بنا لئیے. رحمت کائنات علیہ السلام دے میرے آقا علیہ السلام خود مستری بن گئے صحابہ مزدور بن گئے. کو سبحان اللہ. اے مسجد بن لگی ہے تے اسی جناب کر اسی اپنی دکان دی صفائی کرنی ہوئے سانو کوئی ڈر نہیں کوئی خوف نہیں کوئی آر نہیں کوئی شرمندگی نہیں. تے مسجد جڑے بچے پڑھتے ہیں وہ کدے لئی نے انہوں کو صفائی کراؤ. مولوی مسجد کی صفائی کرے لیٹریناں وچ گند توں پائیں صفائی مولوی کرے. مسجد وچ گند توں پائیں ٹوٹیاں گندیاں توں کریں جتیاں گندیاں لے کے توں. تینوں کدی خیال نہیں آیا جدے پیچھے نماز پڑھنے ہیں وہ اساں مسجد چپڑاسی رکھے ہے عالم رکھے ہے کی اساں رکھے ہے مسجد اندر. کدی غیرت آئی خیال آیا. تے میرے پاک نبی دی سوچ میرے پاک نبی نالوں کوئی اچھی شان والا ہے. میرے آقا کہہ سکتے ہیں نا صحابہ بناؤ ایتھے مسجد تے صحابہ نے میرے آقا دے اشارے تے بنا دیں. پر میرے آقا فرماندے نے پتھر میں لانا تسے لئی آؤ گارا میں لانا. آقا مستری بن گئے آپ پتھر لا رہے نے گارا لا رہے نے صحابہ لے کے آ رہے نے. اللہ والیا میرے پاک نبی دے نرم ہاتھ نے ریشم نالو نرم کائنات وچ ہو جیا شان والا دیکھا. پر انہاں نہیں آر سمجھی میں مسجد دا کام کراں گھر دا کر لیں بازار گندا صاف کر لیں تینوں کوئی آر نہیں. تے جو مسجد کی صفائی دی واری ہے کان ولیڑ کے ترے گا صاف پئیے گند پیا پیا ٹوٹیاں گندیاں نے واش روم گندے کدی خیال ہی نہیں آیا. تے اپنے گھر بھی کدی انج کیتا ہی تے ایمان والا بنے مسجد نماز پڑھنا ہونا تے سان چاہنا میں نماز پڑھنا ہونا. مسجد نماز پڑھنی ہے تے کدے لئی اچھی بولو اللہ واسطے. تے سان والا کوئی چکر وکر نہیں. اپنی آخر برباد نہ کر اللہ دے گھر آنا ڈر. مینوں اللہ دی عظمت دی قسم دے مسجد وچ جڑے بندے بہ کے فضول گلاں ادھر دی گل سیاست دی گل ادھر دی گل برادری دیاں قبیلیاں دیاں لڑائیاں دیاں ساریاں مسجد
ماں جی عائشہ فرماندی اللہ رسول نے فرمایا جو انج دی مسجد لگی ہوئے نا اٹھ جا کرو متے رب دا عذاب نہ اتر آئے اللہ دے گھر تے ہو جی فضول گفتگو تے اسی سارے جہان دیاں کٹیاں کر کے مسجد چلے آنے نماز پڑھ کے جیوں بینے ادھر دی بھائی مسجد اللہ واسطے وے کدے لئیے ایتھے ذکر بھی اللہ دا ہی ہوئے گا ایتھے باقی کسے دا ذکر نہیں آنے میرا مشورہ چپ کر کے آیا کر چپ کر کے سمجھا کر میرے منہ تالا لگا ہے نفل پڑھ قرآن پڑھ ذکر کر اذکار کر تیرا باقی کماں نال کی واسطہ ہے آئیں دنیا دے کاروبار چھڑ کے ڈیرے چھڑ کے پنچایتاں چھڑ کے گھر دی کل کل چھڑ کے مسجد جائیں ایتھے تے اللہ دی عبادت خاموشی نال کر ایتھے تے خاموش ہو کے بہ ایتھے تے کل کل نہ پا ایتھے تے رب کولوں ڈر اللہ واسطے رب دے گھر وچ رہ کے تے رب تعالیٰ کولوں ڈر اللہ فرماندے نے میرے نبی نے مسجد بنا دیتے تے صحابہ نے گالا لیندا آسماناں تو آواز آوندی ہے لمسجدن اسسا علی التقوی کہ سبحان اللہ اللہ فرماندے نے میں ربانہ اے مسجد تقوی دی بنیاد تے بنی جے میرے نبی جدیاں اٹھاں لان صحابہ گارہ تے اٹھاں لے کے آن اللہ فرماندے نے لمسجدن اسسا علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المتطہرین اللہ فرماندے نے پہلے دن تو لے کے اللہ فرماندے نے ایس مسجد دی بنیاد تقوی تے نیکی تے رکھی گئی ہے فرمایا تو اڈا حق بندا ہے کہ جدوں ایتھے آؤ اللہ کولوں ڈرو نماز پڑھو ذکر اذکار کرو ایتھے بڑھائی واسطے نہیں آوندے ڈیرے تھوڑے نے بڑھائی اوتھے کرو جو کرنا ہے اپنے گھراں چ لاؤ پنچایتاں بیٹھکاں چ لاؤ پنچایتاں اوتھے بڑھائی کرو جو دل کردا کرو ڈیرے چلاؤ پر مسجداں اے بدماشی آستے تے جناب فحاشی آستے تے ایتھے باں باں تے لالا لالا کرن واسطے نہیں ہوندیاں اللہ دے گھر صرف اللہ واسطے نے میں نہیں آندا فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا اے مسجداں اللہ دیاں نے ایتھے ذکر بھی اللہ دے ہونا چاہیے ایتھے دنیاوی تے فلاں فلا فضول گفتگو نہیں ہونی چاہیے اللہ صحیح معنی اندر سانو مسجداں دی تعمیر ترقی اے دی دیکھ بھال تے اپنے کو ڈر کے اللہ خالصتاً اپنی رضا رحمت واسطے اپنے گھراں نال محبت تے پیار نصیب فرمائے اس تو اگلا خطبہ اگلے جمعے انشاءاللہ اس تو اگے ہوئے گا اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین والحمدللہ